جدوں حضرت علی پاک دی ولادت ہوئی نا، تے آپ نے اکھاں نہیں کھولیاں، اکھاں نہیں کھولیاں۔ حضرت فاطمہ بنت اسد نے حضور کول لے کے آ گئیاں، اٹھایا، حضور نوں مبارک دتی، حضور نے انہاں نوں مبارک دتی۔ عرض کردیاں نے، حضور، بھائی تے آ گیا تہاڈا، پر ہے نابینا۔ حضور نے فرمایا، لے، ایہہ کیہڑی کوئی اوکھی گل ہے، جس بارگاہ وچ آ گئی، ایتھے تے نابینیاں نوں وی اللہ بینائی دے چھڈدا ہوندا۔ مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام نے علی پاک نوں اپنے ہتھاں تے اٹھا لیا ہے، لعاب دہن شریف کڈھ کے حضرت علی پاک دیاں اکھاں تے لا رہے نیں۔ جویں جویں حضور دا لعاب لگدا جا رہیا، علی پاک دیاں اکھاں کھلدیاں جا رہیاں نیں۔ مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دیاں اکھاں نوں ویکھ کے، حضور دے لعاب نوں ویکھ کے علی پاک دیاں اکھاں کھل گئیاں۔ حضور دے چہرہ انور تے نظر پے گئی، ٹکٹکی لگا کے علی المرتضیٰ حضور دا چہرہ ویکھی جا رہے نیں۔ میں عالم تصورات دے اندر عرض کیتا، مولائے کائنات، اے علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، ایہہ تے ذرا ارشاد فرماؤ نا، پہلے اکھاں کھولدے نہیں سی، ہن حضور دے لعاب دی برکت دے نال کھولیاں جے، پر حضور دے چہرے توں ہٹاندے نہیں۔ وجہ کی ہے ٹکٹکی لگا کے ویکھن دی؟ بار بار کیوں ویکھدے ہو پئے؟ جواب عارفاں دا سلطان دیندا ہے پیا۔ سلطان العارفین فرماندے نیں کہ رخ محبوب دا خانہ کعبہ۔ ہے ذوق؟ بولو نا ذرا پھر محبت دے نال۔ رخ محبوب دا خانہ کعبہ، جتھے عاشق سجدے کردے دو زلفاں وچ نین مصلے، دو زلفاں وچ نین مصلے، جتھے چار مذہب آ رلدے۔ تے کھوہی یار دی آب زمزم، کھوہی یار دی آب زمزم، جتھوں گھٹ پیاسے بھردے۔ تے باہو شاہ مکے کی جانا، جد حج ہووے وچ گھر دے۔ حضور نے فرمایا، النظر إلیٰ وجہ علی عبادۃ، علی دے چہرے نوں ویکھنا وی عبادت ہے۔ سوہݨیا، جیہڑا علی دا زمانہ نہ پائے، فرمایا کمی کوئی نہیں، دریا رحمت وچ ذکر علی عبادۃ، علی دا ذکر وی عبادت ہے۔ سوہݨیا، کوئی ایسا زمانہ آ جائے، کوئی ایسی بدبختی آ جائے کہ علی دے ذکر تے لوک ڈکن لگ پون، کوئی پابندی لا کے کھڑو رہوے، نہیں بھئی نہیں کرن دینا۔ ایہہ تے ہوندا نا پھر ہر زمانے وچ۔ بھئی کوئی آکھے بھئی علی دا ذکر نہیں کرن دینا، معاذ اللہ ثم معاذ اللہ، استغفر اللہ العظیم۔ سوہݨیا، پھر کی کریے؟ بھئی جان بچاؤنی وی تے فرض ہے، کریے کی؟ فتنے کولوں وی تے بچنا۔ فرمایا اس توں اگلا حل وی ہے۔ سننا چاہندے ہو؟ حضور نے فرمایا، حب علی عبادۃ، علی دی محبت وی عبادت ہے۔ فرمایا، ہن نہ ویکھن دی لوڑ ہے، نہ پچھن دی لوڑ ہے، نہ دسن دی، نہ ذکر کرن۔ دل دی کیفیت دا نام محبت ہے۔ توں دل ہی دل وچ اپنا علی نوں دل دے وچ گھر دے لے، ٹھکانہ دے لے، محبت دے نال دل آباد کر لے۔ ایتھے توں محبت دا ٹھکانہ بنا لے، اوتھے تیری عبادت لکھی جائے گی۔ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، آپ نوں حضور نے بلوایا نا، ڈھیر ساریاں کتاباں دے اندر ابن عساکر نے ذکر کیتا ہے، فضائل الصحابہ دے اندر روایت موجود ہے۔ حضور نے علی پاک نوں بلوایا، عربی عبارت لمبی ہے، میں اردو ترجمہ عرض کر دیندا۔ حضور نے بلوایا، فرمایا، اے علی، انت سید فی الدنیا و سید فی الآخرۃ۔ توں دنیا وچ وی سردار ہے تے آخرت وچ وی سردار ہے۔ ایتھے حضور دا قیام نہیں۔ حضور نے اگے کی فرمایا؟ فرمایا، توں دنیا وچ وی سردار ہے، آخرت وچ وی سردار ہے۔ تیری محبت میری محبت ہے، تے میری محبت اللہ دی محبت ہے۔ اور جیہڑا تیرے نال بغض رکھے گا، اوہدے واسطے تباہی وی ہے۔ تیرا بغض میرا بغض ہے، میرا بغض اللہ دا بغض ہے۔ تیرا دشمن میرا دشمن ہے، تے میرا دشمن اللہ دا دشمن ہے۔ توجہ، حضور علیہ الصلوٰۃ والسلام نے علی دی محبت نوں اپنی محبت فرمایا ہے، اپنی محبت فرمایا۔ تے تاں ہی ہجرت دی رات، بڑی خوبصورت بات ہے، ذرا توجہ، دل دیاں کناں کھول کے سننا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، صدیق اکبر نوں نال لے جان دا حکم آ گیا تے کجھ امانتاں واپس کرنیاں۔ امانتاں واپس اوہ بندہ کرے جیہڑا امین ہوئے، جیہڑا امین ہوئے، امانت دار ہوئے۔ اور کجھ وصیتاں وی نیں، وصیتاں اوہ کرے جیہڑا وصی ہوئے۔ تے کجھ میریاں وراثتاں وی نیں، تے وراثتاں فیر وارث نوں وی ملدیاں نیں۔ حضور نے فرمایا، علی کتھے؟ علی نوں بلا کے فرمایا، حکم آ گیا اللہ دی طرفوں، میں جا رہیا صدیق اکبر نوں نال لے کے، کیونکہ میں آں اللہ دی امانت۔ اوہ صدیق اکبر دے نال، حضور نوں ٹور چھڈیا۔ اور حضور دے کول جیہڑیاں لوکاں دیاں امانتاں سن، اوہ علی پاک نوں دے کے فرمایا، ایہہ لے لے تے لے کے سوں جا۔ ایہہ جملے جنہاں تے غور کرنا، سوں جا، صبح اٹھیں تے اٹھ کے ایہہ واپس کر کے توں وی مدینے آ جائیں۔ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نیں، دشمن دا پہرا، محاصرہ ہویا گھر دا، تلواراں تان کے کھڑے نیں۔ ہن تسی مینوں ایہہ دسو، کوئی بندہ ادھی راتی دروازہ کھڑکا چھڈے نا، تے سارے ٹبر دی نندر اڈ جاندی ہے کہ نہیں؟ ہن پتہ وی ہے، کنفرم ہے، یقینی موت دا بستر ہے، جس تے حضرت علی المرتضیٰ آرام فرما رہے۔ آپ فرماندے نیں بھئی ایڈی چین دی نندر ساری زندگی نہیں آئی جیہڑی حضور دے بستر تے اس رات آ گئی ہے۔ پچھن والیاں نے پچھیا بھئی وجہ کی ہے؟ فرمایا، فکر مندی اودوں ہوندی ہے، پریشانی اودوں ہوندی ہے، بے چینی نندر وچ اودوں بندہ مومن نوں ہوندی ہے، بھئی پتہ نہیں سویرے اٹھنا ہے یا نہیں اٹھنا، ایہہ رات میری آخری رات نہ بن جائے، میں کس حالت وچ ہوواں تے رب دے حضور حاضر ہو جاواں۔ اس واسطے اللہ دے نیک بندے ہر حالت تے نظر رکھدے نیں، جس حالت وچ وی جائیے شرمندہ نہ ہوئیے، محبوب راضی ہو جائے۔ آپ فرماندے نیں کہ میں پریشان نہیں، مینوں کوئی فکر مندی نہیں، میں بے نیاز ہو کے ستا پیا۔ کیوں؟ علی بے شک جدوں مرنا ہے مر جائے، پر اج دی رات علی مرے گا نہیں، کیونکہ صبح جاگن دی ضمانت مدینے دے تاجدار نے عطا۔ توجہ، صرف اتنا نہیں، فرمایا اج دی رات زندہ اٹھن دی اور جاگن دی ضمانت مدینے دے تاجدار نے دتی ہے۔ میں جملہ دینا چاہنا، دل دی تختی تے نوٹ کر، جس دی ضمانت نبی